جدو اس محبوب دا ظہور ہوئے گا لانو اس وقت ہو تعجب ہوئے گا اس وقت بھی تعجب ہویا لیکن جان دے نیسان جن دی خاطر کل پسارائے جس دی خاطر کل پسارا کائنات بچھائی گئی آسمان ٹکائے گئے وہ محبوب ہونے والا لیکن عارفہ لوگاں نے اپنی زبان دے اندر پھر عکاسی کی تھی ایتھے ہی عارفہ دے سلطان بولے آکھو سبحان اللہ آپ فرماندے نے بے بسم اللہ نیچی نظریں کل کی خبریں نظر جھکی ہوئی ہے کولو گزرن لگیاں حضرت عبدالمطلب فرماندے نے بیٹا آمنہ سبحان اللہ بیٹا آمنہ اے جڑی تو خوشبو لائی ہوئی ہے اے جڑی تو خوشبو لائی ہوئی ہے یہ کتوں منگائی گا سبحان اللہ میں دنیا کا طول و عرض کا سفر کیتا ہے بڑیاں بڑیاں خوشبوئیں استعمال کیتیاں نے انج دی خوشبو مینوں آج تک نہیں ملی جویں دی تو خوشبو لگائی ہوئی ہے
سیدہ آمنہ دیاں اکھاں چ آنسو عرض کر دیاں نے ابا جی تسی میرے تے گمان کر رہے ہو کہ میں خوشبو لگائی ہوئی ہے عبداللہ دی وفات تو بعد میں کدی خوشبو نہیں لگائی میں کدی خوشبو نہیں لگائی پر ابا جی جدوں دا اے نور والا جنیاں بشارتاں مینوں آدم دے کے گئے نے میرے بدن دے وچ منتقل ہوئے نے اس دن دیاں میرے کولوں ایویں دی خوشبو آندیاں پئیاں پر خوشبو کیویں نہ ہون آپ دا پسینہ مبارک بھی اتنا معطر سی اپنے کسی حابیانو تحفے دے وچ بیٹی دے جہیز دے واسطے بیٹی دے رخصتی دے واسطے اپنا پسینہ بوتل دے وچ ڈال دیتا آپ نے فرمایا کہ کائنات دے اندر یہ کوئی چیز مقابلہ نہیں کر سکتی سیدہ آمنہ دے کولوں دے خوشبو آدیاں پئیاں سیدہ آمنہ فرماندیاں نے اگر میں کسی کام دے نال کوئی ابو قبیس دے کولوں گزرا ہاں یہ پہاڑ بھی میرے تے سلام پیش کر دیا پتھر بھی میرے تے سلام پیش کر دیا ہے پاک نبی سرور سرکار نے فرمایا میں اجے تک اس پتھر نو پہچاننا وا جدوں میں اپنی اماں پاک دے شکم عطر پاک دے اندر سا میری اماں اتھوں گزرتی سی وہ پتھر میرے تے درود پڑھدا سی پتھر میرے تے درود پڑھدا سی ہن تے رب حکم بھی فرما دیتا ہن تے رب حکم بھی فرما دیتا ہے کہ میں بھی بھیجنا میرے فرشتے بھی بھیجے نے تسی بھی پڑھو تسی بھی پڑھو تے درود پاک پڑھن دی واری ڈھڈ وچ پیلی چھٹ پوے والی درود دی آوے تے مناظر شروع ہو جان مناظر شروع ہو جان تے پھر سمجھ لو اجے کئی ہیں جدوں حضرت عبد المطلب دے گھر نور آیا پاک نبی صلی اللہ علیہ وسلم کا ظہور پاک ہویا ظہور پاک ہویا کیونکہ نور دا ظہور ہوتا ہے نور دا نور جمدہ نہیں نور جمدہ ظہور ہوتا ہے اس وقت ایک سی کامن مرد وہ کئی سال تک غار چلیا رہندا سی کدی نہیں سی جس صبح پاک محبوب صلی اللہ علیہ وسلم سرکار دی ولادت بس عادت ہوئی اس صبح نو اپنے غار دے وچوں نکلیا دعائی پائی سبحان اللہ کہندا ہے او مکے والو مینوں دسو قریش دے گھر کوئی بیٹا پیدا ہویا ہوئے قریش دے گھر کہندے نے اجے خبر کوئی نہیں ہوئی کنے دسیا ہاں عبد المطلب دے گھر پوتا عبد المطلب دے گھر پوتا ہویا ہے اس وقت دوڑدا آیا حضرت عبد المطلب کعبے دے حرم پاک دے وچ تشریف فرما آ کے ملاقات کیتی آ کے عبد المطلب تہاڈا نام ہے کہ ہاں میرا نام تہاڈے گھر بچہ پیدا ہویا ہے آ کہ ہاں میرے گھر تے نہیں میرے بیٹے عبداللہ دے گھر بیٹا پیدا ہویا ہے کہندا جلدی چلو مینوں بھی کھا دے اپنے پوتے نو اپنی اندلیاں تے اٹھا کے لے آئے انہیں جدوں ویکھیا فوراً دعائی مچا دیتی کہ بنی اسرائیل دے وچوں نبوت ختم ہو گئی بنی اسرائیل دے وچوں نبوت ختم ہو گئی بنی اسرائیل دے وچوں نبوت ختم ہو گئی کیونکہ خاتم النبیین تشریف لے آئے نے تشریف لے آئے نے اس وقت دا
تشریف لے رہے ہیں اج دا مسلم مناظرہ پیا کرتا ہے نہیں نہیں 40 سال تک انہوں نے اپنی نبوت دا علم کوئی نہ آیا انہوں نے نبی ہونے دا علم کوئی نہ آیا تو میں کہنا وہ ظالمہ ہو توڑا عقیدہ کدے پیا جاندہ ہے اس وقت دا رہب اور جڑا کلمہ بھی نہیں پڑھن والا آپ نے نبوت دا اعلان بھی نہیں فرمایا آپ نے تو نبوت دا اعلان 40 سال بعد فرمایا ہے لیکن وہ پہلے اعلان پیا کرتا ہے اللہ نے اجے قرآن میں نہیں نازل فرمایا اللہ تعالیٰ نے اجے تک یہ آیت بھی نازل نہیں فرمائی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین بھی نازل نہیں ہوئی وہ پہلے اعلان پیا کرتا ہے کہ بنی اسرائیل دے وچوں بنی اسرائیل کون ہے حضرت یعقوب علیہ السلام دی اولاد ساری بنی اسرائیل حضرت یعقوب علیہ السلام حضرت اسحاق علیہ السلام دے پتر نے حضرت یعقوب دے بیٹے حضرت یوسف علیہ السلام نے حضرت یوسف علیہ السلام دے پشت وچوں نبوت حضرت منشا نو ملی نبوت حضرت منشا نو ملی حضرت یعقوب علیہ السلام دے پشت پاک دے وچوں حضرت اسحاق علیہ السلام دے پشت پاک دے وچوں کم و بیش 40,000 نبی اللہ نے پیدا فرمائے نے نبوت رہی بنی اسرائیل دے وچ بنو اسماعیل دے وچ ایک نبی دا ظہور ہویا ہے لیکن اس کو کہ نبوت دا دروازہ ہی بند ہو گیا اس کو اگے نبی کوئی نہیں آنا یہ دی حکمت کی ہے حضرت اسحاق علیہ السلام بھی حضرت ابراہیم علیہ السلام دے پتر نے حضرت اسماعیل علیہ السلام بھی حضرت ابراہیم علیہ السلام دے پتر نے حضرت اسحاق علیہ السلام ہیں بھی چھوٹے حضرت اسماعیل علیہ السلام ہیں بھی بڑے حضرت اسحاق علیہ السلام کلمہ ابراہیم علیہ السلام دا پڑھ دے نے حضرت اسماعیل علیہ السلام نو اللہ تعالیٰ نے کلمہ بھی عطا فرمایا ہے لا الہ الا اللہ اسماعیل ذبیح اللہ حضرت اسحاق علیہ السلام نو کلمہ بھی عطا نہیں فرمایا نبوت عطا فرمائیے حضرت اسحاق علیہ السلام نے پشت وچوں 40,000 کما بیش نبی پیدا فرمائے حضرت اسماعیل علیہ السلام نو کلمہ بھی عطا فرمایا آپ دے پشت پاک دے وچوں اور کسے نو نبی نہیں بنایا یہ دی حکمت کی ہے رب وحدہ لا شریک مولا نو وانا نہیں کھاتا کہ اسماعیل دی اولاد دے وچوں کوئی اور دعویٰ کرے میں بھی امنا دلال دے نبوت دا شریکہ مینوں بھی اللہ نے اسماعیل علیہ السلام دے اولاد دے وچوں پیدا کیتا تے مینوں نبی بنایا ہے جب اللہ تعالیٰ نو نبوت دے وچ بھی کوئی دوسرا شریک پسند نہیں آیا تے آج جڑا برابری کرے بھلا رب کی میں پسند کرے گا سبحان اللہ ماشاءاللہ سب کی میں پسند کرے گا جناب کے کساٹے پر گئی ہے سبحان ظالمان کو عقل نہیں ہوتی پئی اللہ تعالیٰ نے حضرت اسماعیل علیہ السلام دی پشت پاک دے وچوں کسے ہو تو نبوت عطا کیتی نہیں متے کوئی برابری کرے اولاد ساری اسماعیل علیہ السلام دی سی 52 پشتہ دے نال حضرت اسماعیل علیہ السلام تک ابراہیم علیہ السلام تک پہنچ گئے جن نے جو 22 نچیز ہوئی ہیں اللہ 22 پیڑیاں نچیز ہوئی ہیں اور وہ 22 ہی صرف بخاری شریف کے سبحان 22 بخاری شریف کے تو میریو رب تعالیٰ کسے اور نبی بنایا نہیں کہ کوئی دعویٰ نہ کرے میں بھی برابری اچھا میں بھی نبی ہوں اسماعیل علیہ السلام بھی اولاد اچھی ہوں اللہ نے میں نے نبوت عطا کی تھی میرا بھی شان برابر ہے جب رب تعالیٰ نے یہ وارا نہیں کھاتا تو جڑا ہون برابری کرے رب نے وارا کھائے گا تے پھر رب تعالیٰ نے محبوب دا ظہور فرما کے نبوت دا دروازہ بھی
بند کر سے کیوں ہن اللہ دی وحدانیت دی گواہی پکی ہو گئی اللہ اللہ گواہی کیونکہ حلال امر والے پتہ کنیاں شرطاں لے گئے چاہتی ہیں اعلان کرنا سے کنیاں شرطاں لے گئے تین شرط ٹھیک ہے اچھا تے پھر وہ پوچھتے نے ویکھیا جی ویکھیا جی 7 لاکھ کم بیش اللہ نے نبی بھیجے اللہ دی وحدانیت دا اعلان کرتے رہے سارے پوچھتے رہے ویکھیا جی ویکھیا جی جندے کون اقرار پہ کر دیو نہیں ویکھیا کوئی نہیں قوم نے موسیٰ علیہ السلام کو مجبور چا کیتا منہ دے تا پیرا دیکھن منہ دے تا پیرا دیکھن حضرت موسیٰ علیہ السلام قوم نو لے کے کوہ تے چلے گئے تے جا کے عرض کیتی یا اللہ میری قوم آندی ہے اساں دیکھنے اللہ نے فرمایا موسیٰ تیری قوم تکی تو بھی مینوں نہیں دیکھ سکتا تو بھی مینوں نہیں دیکھ سکتا اور جب موسیٰ علیہ السلام نے بھی دیکھیا نہیں نبوت کا دروازہ بند نہیں ہویا اگر نبوت چلتی رہی حضرت عیسیٰ علیہ السلام تک نبوت پہنچ گئی حضرت یحییٰ علیہ السلام حضرت زکریا علیہ السلام اتراوے نبی ایک ہی وقت چاہے اتراوے نبی ایک وقت چاہیے حضرت یحییٰ علیہ السلام کے حضرت عیسیٰ علیہ السلام دو میں سب کے مسیح ہیں حضرت زکریا علیہ السلام جنہیں نے حضرت یحییٰ دے والد اور حضرت عیسیٰ علیہ السلام دے ماسٹر حضرت عیسیٰ علیہ السلام دے حضرت زکریا علیہ السلام دے گھر حضرت عیسیٰ علیہ السلام دی خالہ سی حضرت مریم دی بہن سی آپس میں حضرت یحییٰ علیہ السلام اور حضرت عیسیٰ علیہ السلام خالہ زاد بھائی ایک وقت اچھا نبوت کا دروازہ بند نہیں ہویا کیوں نہیں ہویا کسی نے ایک گواہی دے دیتی ویکھے جب خاتم النبیین ہے تے پوچھیا ویکھیا جی ویکھیا جی اعلان تا کر دے پے او کرواندا پہ قل هو اللہ احد وہ کروا رہا تو سکھا رہا ویکھیا جی تو آپ نے فرمایا رأیت ربی فی احسن سورہ او کما قال میں رب وحدہ لا شریک مولا نو اپنی متھے دیاں اکھاں دے نال آسن سورہ دے وچ ویکھیا ہے آسن سورہ جیڑی ہے او دے تے میں بحث نہیں کراں گا جدوں ایک گواہی مل گئی ویکھیا ہے نبوت دا دروازہ بڑے اس کا کہ نبی نہیں آوے کیونکہ شہادت پکی ہو گئی سبحان اللہ کچی پہلا نبیاں دی نہیں گل ویکھن دی مشاہدے دی ہے یو اتر کر ہیرا سے سوئی قوم آیا ایک نسخہ کیمیا ساتھ لایا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نال قرآن بھی لے کے آئے قرآن بھی لے کے آئے او قرآن جنہوں نیزے دے اٹھے 72 کا نظرانہ دے کے بھی پاک حسین نے پڑھے پاک حسین نے پڑھے 72 بار کے پڑھے دسیا ہے منزل پان ایڈی سوکھی نہیں پھر تھوڑی جی تو کیا ہی کر لیا یاد دی بار گئے جو کیا تھا شکر ادا کیتا کرو یا اللہ تسان او نبی عطا فرمائے جدے نال اس پشتے وچوں کوئی دوجا نبی بھی پیدا نہ فرمایا نبوت دا دروازہ بھی انہاں تو اگے بند کر دیتے انہاں نے خاتم النبیین بنا دیتے امام الانبیاء بنا دیتے سن اس محبوب دا امتی بنائی تیرا شکر کہ انہاں ادا کریے وما علیہ الا البلاغ